آلے محمد دے بچے پیاسے سن، پانی نہیں یزیدیاں تو منگیا۔ جدوں آپ نے ویکھیا نا حضرت عباس علمدار، غازی عباس باب الحوائج، حضرت مولا حسین سرکار دے خیمیاں دے پہرے دار اپنے خیمے چ بیٹھے، جو حسین دی دی سکینہ پاک آئین تو ہاتھ چ پیالہ ہے، دوجے ہاتھ چ مشکیزہ ہے، فرما دیا نے چچو تو انتے آج تئیں کسے نہیں ہرایا، عرب اچ تیرے تو بہادر کوئی نہیں، میرا چاچا میرا اصغر پیاس ہے، میں نے پانی لیا کے لے۔ فرمایا پتر میں تے پانی لین واسطے ضرور جاواں پر تیرے بابا اجازت نہیں دین دے۔ سیدہ سکینہ فرما دیا چاچا میرے بابا آج تائیں میری گل نہیں موڑی، تسی میں نے نار لے جاؤ میں تو اجازت لے دینا۔ عباس مڑ رمض شناس آیا اپنے آقا مولا حسین دے، آپ اگے ٹور پہ تے سکینہ پاک نو پیچھے ٹور لیا۔ جدو پہنچے مولا حسین دے خیمے اگے، عرض کی تھی مولا اندر آنا چاہنا، فرمایا عباس اندر داخل ہوئے، عرض کی تھی مولا میں نے اجازت دیو، میں فرات تو پانی لے آواں بچے پیاسے، جاگ دیو بھائی میرے عزیزہ نے دی وقار۔ میرے عباس پاک نے جدو گل کی تھی حسین فرماند نے عباس ویرا تو میری فوج دا علمدار ہے۔ عباس عرض کر دینے مولا کیڑی فوج دا میں علمداراں، فوج تے کربلا قربان ہو چکی ہے، ویرا فوج تے کربلا قربان ہو چکی ہے، میں کلا بیٹھا ہون کیڑی فوج ہے جیدہ عباس علمدار ہے، میں نے اجازت دیو۔ عزیزہ نے دی وقار فرمایا بابا میں نے اجازت دیو، حضرات دی وقار میں قربان جاواں رسول اللہ سرکار دی آل تو۔ فرمایا عباس تو میرے خیمیاں دا پہرے دار ہے، عرض کی تھی مولا خیمیاں دا پہرے داراں تائیں تی اجازت پیا منگنا سیدزادیاں پیاسیاں نے۔ جدو مولا حسین اجازت نہ دیتی فرمایا عباس تینو اجازت نہیں دینی، تیرے ہوندیاں میں نو طاقت ہے، تیرے ہوندیاں حسین نو اجے بھروسہ بڑھائے، کیونکہ میاں صاحب فرماند نے بھائی بھائیاں دے دردے وڈامنے تے بھائی بھائیاں دیا باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ عباس ویکھیا حسین اجازت نہیں دین دے پہ، اے دل دیاں کنہ نال گل سننا تے آل محمد دا عشق رکھ کے گل سننا۔ ویکھیا اجازت نہیں دین دے پہ، سرکار فرما دینے مولا ہون میں کلا نہیں آیا، آپ دی صاحبزادی نوی نال لے کے آیا۔ جدو سکینہ پاک اگے ہوئیاں نے عرض کی تھی بابا میرے چاچو نے اجازت دے، دیاں دی گل تے بندے آج بھی نہیں موڑ دے۔ حسین فرماند نے اللہ سونیا جی میں تیری مرضی ہے، جی میں عباس دی مرضی ہے۔ بھرا نو تیار کر کے گھوڑے تے سوار کیتا ہے، بین تے بھرا کٹھے ایک خیمے دی اوٹج کھلو کے میدان لو ویکھن لگ پے۔ حضرت حسین تے حضرت زینب پاک خیمے دی اوٹج کھلو گئے، اپنے بھرا 32 سال دا کمرے بنی ہاشم، سارے عربی چو بنو ہاشم سونے آئے تے بنو ہاشم چو حضرت عباس علمدار سونے آئے۔ عزیزہ نے دی وقار دو میں بہن تے بھیرا کھلو کے ویکھن لگ پے۔ عباس گھوڑے تے سوار ہوئے تے فرمایا میرے راہوار میں نو فرات دے کنارے تک لے چل رکی نا، گھوڑا زمانے حال نہ لرد کر دے مولا 22,000 دی فوج ہے۔ عباس فرماند نے گھوڑیا قدم تو اٹھانے نے کہ ساری فوج نو نہ ہٹاواں تے میں نو عباس نہ آکھی۔ فرمایا گھوڑیا چلنا تیرا کام میں، گاجر مولی دی طرح کٹ دی ہوئی فوج سجے تے کھبے ہوندی جائے گی۔ حضرت عباس فرات دے پہنچے، جدو فرات دے کنارے تے پہنچے نا
بھائی جدو شہادت بیان پی ہوندی ہوئے نا پھر پیسے پتر نہ دیا کرو، پھر اتھرو دیا کرو. یہ بیٹا تو سیکھنا چاہیے ہے با کیڑے ویلے کیڑی شے دینی ہوندی ہے. آل محمد دی جس ویلے آپ دی شہادت دا یا آپ دی تکلیف دا بیان ہوئے اس دی قیمت پیسے نہیں ہوندے، وہ دی قیمت اکھاں اچ آئے اتھرو ہوندے جے کسے دی محبت اچ آ جان تے سائیں راضی ہو جاندے ہیں. عزیزان دی وقار عباس فرات دے کنارے پہنچے نے، پانی بک بھرے ہے، ہوٹھاں دے نال لے آندے تے اندرو وفا آواز دیتی وفادارا. پتہ نہیں سکینہ کوڑا پڑ نہیں کہ نا جے پہلا پی لیا وفاداراں چنا نہیں آنا. عباس پاک نے ہاتھ کھولے نے، پانی فرات دے سینے تے بہ گیا. آپ نے گھوڑے نو حکم دیتا گھوڑے پانی پی لے. رہوار زبان حال نہ لرد کردہ عباس پاک میں تیرے نال عمر گزاری ہے، جے تسی نہ پیو تے میں کی میں پی سکنا ماں. سید نے مشک بھر کے اپنے سامنے رکھ لئیے، ایک ہاتھ مشک اتے دوجے ہاتھ تلوار. فرات جو گھوڑا کٹ کے فرما دینے گھوڑے ایک واری خیمیاں تائیں لے جا، عباس تیرے نال راضی ہو جائے گا. گھوڑے عرض کیتی مولا میرا کم چلنا ہے تو اڈا کم چلانا ہے. 22,000 نے گھیرا پا لیا. اللہ اکبر. حسین دا بھرا 22,000 گھریا ہویا ہے. انہاں دا مقصد پانی نہیں لی جان دینا، عباس کلے دا مقصد پانی لی جانا ہے. حضرات دی وقار آپ نے تلوار ہاتھے پھڑیے، دوجے ہاتھے مشکے ہے. تلوار علی سائیڈ تے کوئی نہ آیا، پر مشک آلے پاس میں کلائی نے دھوکھے نال تلوار مار کے جس ویلے سرکار دا بازو زمین تے گرا دیتا ہے. عباس بازو نہیں پھڑیا، مشک اٹھا کے دوجے ہاتھ چلی لئیے، تلوار چھوڑ دیتی ہے. سیدہ دے گھوڑے نو دوجی وار فرمان نے گھوڑے میں نو خیمیاں تک لے چل. حضرات را دل تے ہاتھ رکھ کے گل سنیا جے، جدو آپ دا گھوڑا دوڑیا تلوار نائی، یزیدی کتے مزید تیز ہو گئے. آپ دے دستے مبارک تے دوجا وار کیتا، بازو کٹ کے گریا نار مشک بھی گریے. عباس مشک نو اپنے منہ مبارک جو اٹھا لے آئے، گھوڑے نو ایڑ مار کے فرما دینے ایک واری لے چل. ادو ابن سعد نے اعلان کر دیتا جڑا تیر مشک نو مارے انعام پائے. تیران دی باڑ آئی، مشک چو پانی زمین تے گرے آئے. جدو مشک چو پانی زمین تے گرے آئے، عباس گھوڑے نو فرما دینے گھوڑے رک جا، عباس ان خیمے حوالے نہیں جانا. حضرات دی وقار زورا بن شریک دا نام تاریخ دیا کتاب ہے لکھے ہے. جدو عباس گھوڑا رکیا انہیں گرد آپ دی گردن تے ماریے، آپ غش کھا کے زمین تے گرن لگے نے تے آواز ماریے مولا حسین ایک واری اپنے بھرانو دیدار تے کرایا جے، اپنے غلام نو دیدار کرایا جے. مولا حسین بھی ویندے پین، بین بھی ویندی پئیے. ایک اکلا شیر علی دا دشمن سجے کھبے، خیمے وچوں بی بی زینب تے پئی ویر عباس نو سدے. آ جاوے ویرا، آ جاوے ویرا، اسی پانی پی پی رجے. جدو عباس دی آواز حسین پاک تک آئیے، سید خیمے جو گھوڑا دوڑا کے آئے نے. اللہ اکبر. سارے بھراما والے پیار آڑے ہو. حسین کربلا دے 72 لاشے اٹھائے نے، پر ہر لاشا ہی کو تھا تی ہوندہ. عباس دا لاشا میرے حسین نے 3 جگہ تو اکٹھا کیتا ہے. ایک بازو ایک تھا تو، ایک بازو ایک تھا تو، تریجی جگہ تے لیا کے بران اڑ بازو رکھ کے جدو جھوڑی عباس دا سر رکھ کے گرد ہٹائیے، بدلیاں جو زہرہ دا چان ظاہر ہویا ہے. حسین لجپال فرمان نے عباس بھرا جام دیواری ایک واری بھرا تے کہہ دے. حضرت مولا عباس عرض کردنے سونیا 32 سال ہو گئے نے، ماں ام البنین نے کو سبق پڑھایا ہے. پتر بیٹا تے علی دیں پر زہرا دیا پتران دی نوکری کری انہاں دا بھرا نہ بنی.
سونے مینوں نوکراں وچ شمار رہن دے۔ فرماندے نے جا عباس 32 سال دی نوکری دا کوئی اجر منگنے تے منگ تینوں حسین دے وے۔ عرض کیتی مولا اور کچھ نہیں، ایکو خواہش ہے، میں گھوڑے نو بھی روک لیا سی، آپ دی خدمت بھی عرض کرنا مینوں خیمیاں ول نہ لے جایا جے۔ فرمایا عباس کیوں نہ لے جاواں، میں دوجیاں نو جو چکیا تین بھی چکاں گا۔ عرض کیتی سیدہ تیری ہمت شک نہیں تو اٹھا سکنا ہے، پر میں چاندہ نہیں جدو خیمیاں جاواں اگے آقا زادی سکینہ پیالہ پھڑ کے بیٹھی ہو سی، میرا چاچو پانی لے کے آ رہے، مولا شرمسار نہیں ہونا چاہتا، مینوں فرات دے کنارے تے ہی رہن دیو، حشر نو عہدے کوثر لے کے پیش ہواں گا، تیری تی معافیاں دے دے گی۔ جس نے حق کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، وما علینا الا البلاغ۔